اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمۃ للعالمین حضور نبی کریم رؤوف الرحیم رحمۃ للعالمین جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات سامعین محترم حاضرین محتشم اللہ پاک دی توفیق خاص اور رحمت دے نال ماں باپ دیاں دعاواں شفقتاں دے پیش نظر اج دا خطبہ جمعۃ المبارکہ حج دا ثواب پان والے اعمال قرآن اور صحیح احادیث دی روشنی دے اندر اس عنوان دا ذکر کیتا جائے گا اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک سانو سب نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے مکہ اور مدینہ دیاں زیارتاں حاضریاں نصیب فرمائے یقیناً او مرد و خواتین بہت ہی خوش نصیب نے جنہاں نو اللہ پاک نے اپنے گھر دی زیارت دا شرف نصیب کیتا ہے کمزور تو کمزور بھی کوئی مسلمان ہے او دا بھی دل کردہ ہے کہ اللہ پاک کوئی ایسے اسباب پیدا کر دے کوئی ذریعہ ایسا بنا دے کہ او دے گھر دی زیارت اور حاضری نصیب ہو جائے لیکن حالات اس طرح دے نے کہ روٹی کمانا مشکل ہو گیا دو وقت دی روٹی انسان واسطے مشکل ہو چکی ہے ایسے حالات اندر ہر انسان مجبور ہے بے بس ہے لیکن دل دی تمنا اور آرزو یہ ہوئی ہے کہ اللہ پاک حج دی یا عمرے دی سعادت نصیب کر دے حج بیت اللہ اسلام دے ارکان دے وچوں ایک بہترین عظیم ترین بنیادی رکن ہے اور اس حج دے متعلق اللہ تبارک و تعالی نے اپنے قرآن حکیم دے اندر اس بات دی وضاحت فرمائی ہے کہ جو انسان صاحب استطاعت ہے
اس تے حج بیت اللہ فرض ہے۔ جس وقت انسان حج دا ارادہ کر کے تیاری کر کے اللہ پاک دے گھر پہنچتا ہے، طواف کرتا ہے، حجر اسود دا بوسہ لیندا ہے، صفا مروہ دی سعی کرتا ہے اور دیگر حج دے ارکان مکمل کرتا ہے، حج کر کے فارغ ہوندا ہے۔ دوران حج کوئی اللہ پاک دی نافرمانی گناہ والا کام نہیں کرتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ دوران حج ہر قسم دی گناہ اور برائی تو بچنے والا حج کر کے فارغ ہوندا ہے تے گناہاں تو اس طرح پاک اور صاف ہو جاندا ہے جویں اج ہی اودی ماں نے اونوں جنم دیتا ہوندا ہے۔ کسے قسم دا کوئی گناہ اور خطا باقی نہیں رہ جاندی۔ ہر خطا تو ہر گناہ تو اللہ پاک دی ذات پاک اور صاف فرما دیندی۔ اے فضیلت اور عظمت اونا واسطے وے جنہاں نے اوتھے جا کے حج کرنا ہے اور ارکان مکمل کرنے نے، تے جنہاں کول اسباب کوئی نہیں، بے بس نے، بے کس نے، مجبور نے، لاچار نے، نہیں جا سکتے باوجود کوشش دے، ایسے کمزور لوگاں واسطے نبی پاک علیہ السلام نے کچھ اعمال دا ذکر فرمایا ہے۔ اسی اگر او اعمال اپنا لئیے، اونا تے عمل کر لئیے، اللہ پاک سانو کر بیٹھے ہیں حج بیت اللہ دا ثواب تے اجر عطا فرما دے گا۔ اس مختصر وقت دے اندر 4-5 ایسے اعمال دا ذکر کرنا ہے کہ جن اعمال دی وجہ تو اللہ پاک بیٹھیاں بٹھایا حج بیت اللہ دا اجر اور ثواب عطا کر دے گا۔ اس بات سے کوئی شک نہیں کہ موسم بہت شدت والا ہے، تو آڈا محبت دے نال آونا اور آ کے اللہ پاک دے گھر وچ حاضری دینا، قرآن سننا، حضور علیہ السلام دے فرامین سننا، میں امید اور یقین رکھنا اللہ پاک تمہاری اس محبت کو ضائع نہیں کرے گا، بلکہ قابل قبول فرما کے میرے تمہارے واسطے نجات دا ذریعہ اور سبب بنا دے گا۔ سنیے پہلا عمل کہ جس عمل دی وجہ تو اللہ پاک ایتھے بیٹھے ہیں حج بیت اللہ دا اجر اور ثواب عطا کرے گا۔ حدیث مبارکہ سنن ترمذی شریف دے اندر موجود ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث مبارکہ روایت کر دینے، حدیث دے الفاظ سن لو اور اپنے ایمان نو تازہ کر لو۔ فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی الغداة فی جماعت ثم قعد یذکر اللہ حتی تطلع الشمس ثم صلی رکعتین کانت له کاجر حجت و عمرت۔ اور ایرا ترجمہ ایرا معنی سنو تے اپنے ایمان نو تازہ کر لو۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ترمذی شریف دی حدیث ہے، آپ علیہ السلام فرماندے نے کہ جیڑا بندہ فجر دی نماز یعنی صبح دی نماز نو با جماعت ادا کردا ہے، پھر نماز ادا
کرن تو بعد اسے جگہ تے بہ کے اللہ پاک دا ذکر کردا ہے، مسنون وظائف پڑھدا ہے، دعاواں پڑھدا ہے، حتی تطلع الشمس، حتی کہ بیٹھیاں بیٹھیاں ذکر کردیاں سورج بھی طلوع ہو جاندا ہے، تے پھر کی کردا ہے؟ ثم صلی رکعتین، پھر اٹھ کے کھڑا ہو کے 2 رکعت اشراق ادا کر لیندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اشراق دے 2 رکعت ادا کرن دی برکت دے نال اللہ پاک بیٹھیاں بیٹھایا مقبول حاجت عمرے دا ثواب عطا فرما دیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور اے مقبول حاجت عمرے دا ثواب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تامت تامت تامت، آپ علیہ السلام نے 3 مرتبہ ارشاد فرمایا کہ اللہ پاک مکمل حاجت عمرے دا ثواب تے اجر عطا فرما دیندا ہے۔ اور اے جڑا اشراق دے 2 رکعت نے انہاں دی فضیلت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کچھ اس طرح بھی بیان فرمائی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے انسان دے جسم دے اندر اللہ پاک نے 360 جوڑ بنائے نے تے بندے نو چاہیے کہ انہاں دا صدقہ ادا کریا کرے۔ اور ہر جوڑ دا تے بندہ صدقہ ادا نہیں کر سکدا، 360 جوڑ اللہ پاک نے انسان دے جسم دے اندر پیدا کر دیتے نے، ہر جوڑ دا بندہ صدقہ نہیں جے دے سکدا، مشکل ہو جاندا ہے۔ ایدا آسان طریقہ نبی پاک علیہ السلام نے بیان فرمایا کہ جیڑا بندہ اشراق دیاں 2 رکعتاں ادا کر لیندا ہے اللہ پاک اشراق دے 2 نفلاں دی برکت دے نال 360 دے جوڑاں دا اجر و ثواب تے اللہ پاک صدقے دے برابر اجر عطا فرما دیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اینو پڑھیا کرو، ایدا اہتمام کریا کرو، اے بڑی مقدرہ والی چیز ہے، بڑی برکت والی چیز ہے۔ اشراق دیا 2 رکعتاں اللہ پاک سانو پڑھن دی توفیق عطا فرما دے۔ اور چونکہ مکہ جانا اوکھا ہے، اسباب کوئی نہیں، ذرائع کوئی نہیں، پھر وسائل کوئی نہیں، اللہ پاک دے گھر محلے دی مسجد وچ آنا تے آسان ہے، اینو آباد کرنا تے آسان ہے، ایدے وچ آ کے رونقاں لانا تے آسان ہے۔ اللہ کو دعا کرنے اللہ اپنے گھراں نوں ہی آباد کرنی توفیق عطا فرما دے۔ اللہ مکہ پاک دیاں حاضریاں بھی سانو سب نوں نصیب فرما دے۔ اللہ پاک واسطے کیڑا کوئی مشکل کام ہے ایتھے بیٹھ کے دعا کر لینے آ، کی پتہ اللہ پاک کیڑی دعا قبول کر کے ساڈے واسطے اسباب پیدا فرما دے۔ اللہ دل کردا ہے تیرے قادیاں زیارتاں کریے، اللہ حج بیت اللہ دے ارکان پورے کریے، اللہ دل بڑا کردا ہے اللہ او دے آ کے عمرہ ادا کریے۔ اللہ پاک سب نو اے سعادت نصیب فرما دے۔ آمین آکھیا جے۔ اللہ سارے دعاواں اسی اج کر دے، اللہ سارے دعاواں اسی اج کر دے، ساڈے وی نصیباں وچ حج کر دے۔ اللہ سارے ہی دعاواں اسی اج کر دے، ساڈے بھی نصیباں وچ حج کر دے۔ اوے مکہ تے مدینہ دیاں کریے زیارتاں، اللہ مکہ تے مدینہ دیاں کریے زیارتاں، حتیم وچ بہ کے اللہ کریے عبادتاں، تیرے بوے وچ پاویں اسی نہیں ہو سجدے پھر بھی ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ اللہ سارے ہی دعاواں اسی آمین کہہ دے، رب قبول فرما لوے۔ اللہ سارے ہی دعاواں اسی حج کر دے، ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ اے پہلا عمل محبت، اینو ذہن نشین کر لو۔ اشراق دیاں 2 رکعتاں ادا کرن دی برکت دے نال اللہ پاک مکمل حاجت عمرے دا ثواب عطا فرما دیندا ہے۔ اے پہلا عمل ہے۔ تے دوسرا عمل کی ہے؟ اے بھی محبت سماعت کر لو۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک اور عمل دی طرف میری تہاڈی رہنمائی فرمائی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے، حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ حدیث مبارکہ روایت کردے نے، اور اے حدیث مبارکہ معجم الکبیر طبرانی دے اندر موجود ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من مشى الى صلاة مکتوبۃ فہی کحجۃ،
سبحان اللہ سبحان اللہ. الفاظ پہ غور کرو کتنے پیارے الفاظ نے. من مشى الى صلاة مکتوبۃ فہی کحجۃ. یہ ترجمہ نوٹ کر لو. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ فرض نمازاں نو با جماعت ادا کرن واسطے پیدل چل کے آوندا ہے, پیدل چل کے اللہ پاک دے گھر وچ آوندا ہے, اللہ پاک فرض نمازاں نو با جماعت ادا کرن دی برکت دے نال بندے نو مکمل حج دا اجر تے ثواب عطا فرما دیندا ہے. اے بھی کوئی مشکل نہیں جے. اوے اپنے گھر وچ بندہ اذان دی آواز سندا ہے, پھر دھیرے دھیرے نکلدا, تیاری کر کے نکلدا ہے, وضو کر کے نکلدا ہے تے چلدے اللہ پاک دے گھر وچ آ جاندا ہے. آ کے نماز فجر نو با جماعت ادا کردا ہے, نماز ظہر نو با جماعت ادا کردا ہے, نماز عصر نو با جماعت ادا کردا ہے, نماز مغرب عشاء نو با جماعت ادا کردا ہے. اور فرض نمازاں نو با جماعت ادا کرن دی برکت دے نال نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک مکمل حج دا اجر تے ثواب عطا فرما دیندا ہے. سبحان اللہ سبحان اللہ. دعا کرو اللہ پاک سنو اے محلے دیاں مسجداں آباد کرن دی توفیق عطا فرما دے. آیا کرو اللہ پاک دے کرام وچ عبادت کریا کرو, انہاں وچ آ کے رونقاں لگایا کرو. بلکہ میں تے ایک اور حدیث مبارکہ تانوں سنا کے تواڈے ایمان نو تازہ کر دیاں. جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے مسجد وچ آون دی کس طرح فضیلت بیان فرمائی ہے. آپ فرماندے نے کہ جیڑا بندہ اپنے گھروں چل کے مسجد وچ آوندا ہے تے وضو کر کے آوندا ہے تے چلدا چلدا اللہ پاک دے گھر وچ آ جاندا ہے. من توضأ فی بیتہ فاحسن الوضوء ثم اتى المسجد فهو زائر الله وحق على المزور ان يكرم الزائر. آپ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ اپنے گھروں مکمل تے سونا سنت دے مطابق وضو کر کے اللہ پاک دے گھر وچ آ جاندا ہے تے آوندا ہے تے آ کے فرائض ادا کردا ہے. اے اللہ پاک دے گھر وچ آਉਣ والے ہو, حاضریاں دین والے ہو, بزرگو تاوی, نوجوان ہو پھر بھی, معصوم بچے ہو پھر بھی, اگر خواتین نے تے پھر بھی. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو بھی آن والا ہے اللہ پاک دے گھر وچ, اے آن والا اللہ پاک دا مہمان بن جاندا ہے, اللہ پاک دا پرونا بن جاندا ہے, اللہ پاک دا مہمان بن جاندا ہے. اور تانوں پتہ ہے کہ مہمان میزبان دے کولوں چیز دا مطالبہ کر کے چیز منگ کے بھی لے سکدا ہے. بھئی میرا حق ہے, میں تیرے گھر مہمان آیا, میری خدمت کر, میری سیوا کر. اوے بندہ بندے دے گھر وچ مہمان بن کے جائے, جا کے اوتھے تقاضا کرے تے میزبان اپنے مہمان دی باتوں پورا کردا ہے. تے کنے مقدراں والے ہو جڑے اللہ پاک دے گھر وچ آ جاندے ہو, اللہ پاک دے پرونے تے مہمان بن جاندے ہو. اوے اللہ پاک دے گھر وچ آ کے فرض ادا کردے ہو, عبادتاں کردے ہو, پھر جو تسی منگو گے عرشاں والا رب تانوں عطا فرما دے گا, عرشاں والا رب تانوں عطا فرما دے گا. آجا منگ لے جو کچھ جانا ہے. آؤ تے صحیح اللہ پاک دے گھر وچ رونق لگاؤ تے صحیح, اینو آباد کرو تے صحیح. اوے آجا منگ لے جو کچھ جانا ہے, میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے, تے بوے غیراں دے کیوں جانا ہے. حق لا الہ الا اللہ, خالی ہاتھ آویں چولی بھر دیواں, تینوں مال اولاد تے زر دیواں, اے بندیا تیری ہر مشکل کر حل دیواں. حق لا الہ الا اللہ. بد نصیبی ساڈی ہے کہ اسی اللہ پاک دے گھراں وچ آنا گوارا نہیں کردے, فرض ادا کرنا گوارا نہیں کردے, رونقاں لگانا گوارا نہیں کردے. اے اللہ والیو ویکھو تے صحیح نا, اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرض نماز با جماعت ادا کرنے دی کتنا فضیلت بیان فرمائی ہے. من مشى الى صلاة مکتوبۃ فہی کحجۃ. اپنے گھروں وضو بنا کے آ جاؤ تے آ کے فرض ادا کرو تے با جماعت ادا کرو. اللہ پاک ایری برکت دے نال تانوں محلے دی مسجد وچ آن دی وجہ تو مکمل حج دا اجر تے ثواب عطا فرما دے گا. سبحان اللہ سبحان اللہ. یہ بھی کم کوئی مشکل نہیں جے, اللہ پاک سنو فرض نمازاں با جماعت ادا کرنی توفیق عطا فرما دے.
دیکھو رمضان گزرے ہے، محلیاں دے محلے بے نماز ہو گئے نے، گھراں دے گھر بے نماز ہو گئے نے، گلیاں دیاں گلیاں بے نماز ہو گئی نے، اور رمضان وچ اللہ پاک دے گھر وچ رونق لگانا تے رمضان تو بعد بے آباد کر دینا، یہ کتھوں دی مسلمانی ہے؟ اللہ پاک سنو ہدایت نصیب فرمائے۔ کنے عمل ہوگا جی؟ 2 عمل۔ پہلا عمل کہ نماز فجر با جماعت ادا کر کے اوتھے بہ جانا ہے تے اللہ پاک دا ذکر کرنا ہے، پھر جنہوں سورج طلوع ہو جائے اشراق دے 2 نفل ادا کرنے نے، اللہ پاک ایدی برکت دے نال مکمل حج دا ثواب عطا فرما دے گا۔ تے دوسرا عمل اے کہ نماز فرض با جماعت ادا کرن دی برکت دے نال اللہ پاک مکمل حج دا ثواب عطا فرما دے گا۔ تے تیسرا عمل کی ہے؟ اے بھی بڑا پیارا عمل ہے، اللہ پاک دے گھراں نوں آباد کریا کرو، رب بڑا اجر عطا کردا ہے۔ اللہ پاک کسے دے اجر نو ضائع کردا؟ اے تے اللہ پاک دا فیصلہ ہے، رب دا قانون ہے، ان اللہ لا یضیع اجر المحسنین۔ اللہ پاک دا وعدہ ہے، اللہ پاک نیکی کرن والے دے اجر نو ضائع کر دے۔ بندہ نیکی کرے تے صحیح، رب ضائع نہیں کردا، رب انہوں نیکی نو سنبھال کے رکھدا ہے، پھر اللہ پاک موقع پا کے انہوں دا اجر تے ثواب عطا کر دیندا ہے۔ تیسرا عمل سماعت کر لو، اے جڑا اسی مسجد وچ آونے ہیں نا، یہ کوئی معمولی بات نہیں، یہ کوئی ہلکا عمل نہیں، یہ بہت بڑا اجر ہے، بہت بڑا عمل ہے۔ سنو حدیث مبارکہ، یہ حدیث مبارکہ بھی معجم الکبیر طبرانی شریف کے اندر موجود ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ حدیث مبارکہ روایت کر دینے، فرمایا من غدا الی المسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ کانا کا اجر حاج دامن حجت ہی۔ آپ علیہ السلام نے فرمایا جنہوں کوئی بندہ ارادہ کر کے نیت کر کے مسجد وچ آوندا ہے کہ میں جا کے کوئی خیر تے بھلائی دی بات سکھا یا لوگاں نوں سکھاواں، اج جمعہ پڑھن آئے ہو، کی ارادہ کر کے آئے ہو، کی نیت کر کے آئے ہو کہ جا کے جمعہ ادا کرنا ہے، کوئی نیکی دی بات سننی ہے، کوئی خیر دا عمل سننا ہے، کوئی بھلائی دی بات سننی ہے، یا میں جا کے سنانی ہے، مسجد درس قرآن ہے میں جا کے سناں گا یا لوگاں نوں سناواں گا، ترجمہ کلاس ہے میں جا کے لوگاں نوں ترجمہ پڑھاواں گا یا ترجمہ پڑھاں گا۔ مسجد دے اندر اے جناب تعلیم دا سلسلہ جاری و ساری ہوندا ہے، کتے دعاواں پڑھائیاں جاندیاں نے، کتے ناظرہ پڑھایا جاندا ہے، کتے نبی پاک دی حدیث دا سبق دتا جاندا ہے۔ بندہ ارادہ کر کے آوندا ہے میں مسجد وچ جاواں گا، جا کے حدیث دا سبق سناواں گا یا سناں گا، میں مسجد وچ جاواں گا، جا کے قرآن دا علم سکھاں گا یا لوگاں نوں سکھاواں گا، میں مسجد وچ جاواں گا، جا کے دعاواں دا علم سکھاں گا یا لوگاں نوں سکھاواں گا۔ اور میں کی ارادہ کر کے آیا؟ میں ارادہ میں نیت کر کے آیا ہوں اپنے گھر دے وچوں، اللہ میں تیرے گھر وچ جا رہا ہوں، اللہ میں جا کے جمعے دا خطبہ دواں گا تے لوگاں نوں کچھ سناواں گا، اللہ میں تیرا قرآن پڑھاں گا تے پڑھ کے لوگاں نوں سناواں گا، اللہ تیرے نبی دیاں حدیثاں پڑھاں گا تے پڑھ کے لوگاں نوں سناواں گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ خیر دا بھلائی دا ارادہ کر کے مسجد وچ آوندا ہے کہ میں جا کے کوئی خیر دی بات سکھاں یا لوگاں نوں سکھاواں، آپ علیہ السلام نے فرمایا اللہ پاک اس ارادے دی برکت دے نال پھر مسجد وچ آون دی برکت دے نال آن والے بندے نو مکمل حج دا اجر و ثواب عطا فرما دیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن مینوں دسو تہاڈا اے جمعے دے خطبے واسطے آنا انشاءاللہ یہ ارادہ کر کے آئے ہو کہ خیر دی بات سکھاں گے، خیر دی بات سناں گے، پڑھائی دا کام سکھاں گے یا پڑھائی دا کام جا کے ویکھاں گے تے کراں گے، میرا ایمان تے یقین ہے اللہ پاک تواڈے ارادے نو کدی بھی ضائع کرے گا تے اجر کی ہے، ثواب کی ہے، اس ارادے تے نیت دی وجہ تو اللہ پاک مکمل حج دا اجر و ثواب عطا فرما دے گا۔ اس واسطے جدوں بھی آؤ اللہ پاک دے گھر اندر تنقیدی ذہن لے کے نہیں آنا، مثبت ذہن لے کے آنا ہے کہ خیر دی بات سننی ہے، خیر دی بات سیکھنی ہے، نیکی دا کم سننا ہے تے نیکی دی بات جا کے سننی ہے تے اودے تے عمل کرنا ہے۔ اللہ اللہ فرمایا من غدا الی المسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ کان کا اجر حاج دامن حجت ہی۔ اے
ارادہ چنگا لے کے آنا ہے، خیر تے بھلائی دا ارادہ لے کے آنا ہے کہ میں مسجد وچ جاواں، جا کے کوئی چیز سکھاں یا لوگاں نوں سکھاواں، اللہ پاک اس ارادے دی برکت دے نال مکمل حج دا اجر تے ثواب عطا فرما دے گا۔ ایک اور عمل سن لو، عمل بڑا پیارا ہے۔ ایک مرتبہ نبی پاک علیہ السلام تشریف فرمانے، کچھ مارے صحابہ، غریب صحابہ نبی پاک علیہ السلام دے کول آ گئے، آپ دی خدمت پاک اندر حاضر ہوئے تے بڑے پریشان نے، بڑے غم زدہ نے، آ کے آندے نے اللہ دے نبی جی ساڈا ایک بڑا عجیب مسئلہ حل فرما دیو۔ آقا فرما دے دسو میرے صحابہ کی کہنا چاہندے ہو؟ صحابہ عرض کیتی اللہ دے نبی آج جنہاں نوں اللہ پاک نے مال عطا کیتا ہے، اللہ پاک نے دولت عطا کی دیاں نے، اے تے ساڈے تو اگے نکل گیا، اے تے بازیاں لے گیا، اللہ دے نبی اے تے جنت دے اعلی درجات لے گئے نے، اللہ دے نبی انہاں دے کول اللہ دے نبی نمازاں اسی بھی پڑھنے ہیں، نمازاں اے بھی پڑھدے نے، روزہ اسی بھی رکھنے ہیں، روزہ اے بھی رکھدے نے، اللہ دے نبی انہاں دے کول مال دولت اے اپنے مال دی وجہ تو حج بیت اللہ بھی کردے نے، عمرہ بھی کردے نے، اپنے مال دی وجہ تو صدقہ بھی دیندے نے، اپنے مالاں دی وجہ تو جہاد بھی کردے نے، ساڈے کول مال کوئی نہیں، دولت کوئی نہیں، اسی حج دی سعادت تو محروم رہ گئے، اسی جہاد دی فضیلت تو محروم رہ گئے، اسی عمرے دی سعادت تو محروم رہ گئے، اللہ دے نبی اسی بڑے پریشان ہاں، اے مالاں دی وجہ تو اگے نکل گئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ پریشان نہ ہوو، میں تانوں ایک ایسا عمل دس دینا وا، اگر او دے تے عمل کرو گے اللہ پاک تانوں اونا تو بھی اگے اجر عطا فرما دے گا، اللہ پاک تانوں اونا تو زیادہ ثواب عطا فرما دے گا، تے پھر تواڈے تو بعد وچ جڑے آن والے ہون گے او بھی تواڈے اجر و ثواب نوں نہیں پہنچ سکن گے، الا کہ او بندہ جڑا اے عمل تے عمل کر لوے اللہ پاک اونوں تواڈے برابر اجر و ثواب عطا کر دے گا۔ صحابہ آندے نے ضرور، اللہ دے نبی ارشاد فرماؤ، نبی پاک علیہ السلام نے فرمایا تو سبحون و تحمدون و تکبرون خلف کل صلاۃ ثلاثا و ثلاثین، فرمایا کہ تسی ہر فرض نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر، اے وظیفہ تسی کر لو گے اللہ پاک تانوں انہاں دے برابر حج دا ثواب عطا کرے گا، اللہ پاک تمہیں اس عمل تے عمل کرن دی وجہ تو انہاں دے برابر جہاد دا ثواب عطا کرے گا، اے عمل کرنا تہاڈا کام ہے، اللہ پاک انہاں دے برابر تانوں صدقے دا بھی ثواب عطا فرما دے گا۔ ایک عمل دی وجہ تو اللہ پاک کتنا اجر تے ثواب عطا کرے گا، سبحان اللہ سبحان اللہ۔ ہر فرض نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر، یہ کرنا میرا تو اڈا کام ہے، بیٹھیا بٹھایا حج دا مکمل اجر تے ثواب عطا کرنا اے عرشاں والے رب دا کام ہے۔ اسباب نہیں تے کی ہویا، وسائل نہیں تے کی ہویا، جے مکہ پاک میں جا کے حج کرن دی اللہ پاک نے سانو اس سعادت تو محروم رکھے ہے، اے محلے دی مسجد وچ آ کے اے کام تے کر سکنے آ کہ نہیں کر سکتے؟ آئیے اللہ پاک دے گرانی طرف، انہاں نوں آباد کرو، انہاں وچ رونق لگاؤ، اور رونق لگانا آباد کرنا میرا تہاڈا کام ہے، قدم قدم تے مکمل حج دا اجر تے ثواب عطا کر دینا اے عرشاں والے رب دا کام ہے۔ اللہ پاک مینوں تانوں اے 4 عمل جڑے میں دسے نے اللہ پاک انہاں دے عملی توفیق نصیب فرمائے۔ ایک اور عمل ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جن نے رمضان دے مہینے وچ عمرہ کیتا اللہ پاک اونوں مکمل حج دا اجر تے ثواب عطا کر دے گا۔ اللہ پاک مینوں تانوں اے اعمال اپنان دی عمل کرنی توفیق